سوہنے نبی دے سبب بخشے جانے نیں سب۔ ساڈا ایمان ہے، یقین ہے، حضور دے صدقے بخشش ہونی ہے۔ سانوں عملاں تے کوئی ناز نہیں، عمل ہے ہی کوئی نہیں ساڈے کول۔ تو شاعر کہندا ہے، سوہنے نبی دے سبب بخشے جانے نیں سب، سوہنے نبی دے سبب بخشے جانے نیں سب، سوہنے نبی دے سبب بخشے جانے نیں سب۔ بھاویں کیڈا کوئی پاپی گناہگار ہووے گا، بیڑا اللہ دی سونہہ اوسے دا ہی پار ہووے گا، بیڑا اللہ دی سونہہ اوسے دا ہی پار ہووے گا۔ توجہ طلب بات ہے کہ پیر ڈگ پاں گا یارو، پیر چم لاں گا یارو۔ آل نبی اولاد علی دے اک ہور شہزادے پیر سید صفدر حسین شاہ صاحب بخاری، آپ بھی تشریف فرما ہوئے نیں، ماشاءاللہ، اہلا و سہلا، مرحبا۔ شعر پیش کر رہے ہیں، سماعت فرماؤ۔ پیر ڈگ پاں گا یارو، پیر چم لاں گا یارو۔ پیر ڈگ پاں گا یارو، پیر چم لاں گا یارو۔ کدوں؟ جدوں قبر وچ آقا دا دیدار ہووے گا، جدوں قبر وچ سوہنے دا دیدار ہووے گا، بیڑا اللہ دی سونہہ اوسے دا ہی پار ہو۔